خطاب دے رہا ہوں قبلہ مولانا مطلوب حسین خان صاحب کو کہ وہ آئیں اور اپنے پرانے روایتی انداز میں شبیہ ذوالجناح کی برآمدگی کروائیں، ان کے استقبال پر اور برائے خوشنودی محمد و آل محمد بلند تر سلوار۔ اعلان ایک دفعہ دوبارہ سماعت فرما لیں، جیسا کہ میں پہلے عرض کر چکا ہوں کہ کل انشاءاللہ اسی امام بارگاہ میں میرے بزرگ مرحوم و مغفور خان ریاض حسین خان صاحب کی برسی اور ان کے ایصال ثواب کے سلسلہ میں مجلس عزا ہوگی، جس میں مولانا خان مطلوب حسین خان صاحب خطاب فرمائیں گے۔ اب میں آپ کے درمیان زیادہ مزاحم نہیں رہنا چاہتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعات وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد. يا الله مجلس عزاكو قبول و منظور فرما، یا اللہ بانیان مجلس دے مال اولاد اچ برکت فرما، یا اللہ حاضرین مجلس دے مال اولاد اچ برکت فرما، یا اللہ سارے گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، یا اللہ عقل و رشتہ جیل فرما، سب مولا دی زیارت دے قابل بنامی۔ اللہم صلی علی محمد و آل محمد، صلوات آل محمد دی ذاتی، اللہم صلی علی محمد و آل محمد۔ بال فراقات ظہور و سلامتی دی خاطر صلوات پڑھو، اللہم صلی علی محمد و آل محمد۔ مومنین و سادات دی حفظ و ناموس دی خاطر صلوات پڑھو، اللہم صلی علی محمد و آل محمد۔ قبولیت مجلس دی خاطر صلوات پڑھو، اللہم صلی علی محمد و آل محمد۔ تکلیف نہ سمجھو تو سارے مل کے بلند آواز نال علی ولی دے نام دا نعرہ سناؤ، نعرہ حیدری یا علی علیہ السلام۔ ماشاءاللہ پھر بھی صلوات آل محمد دی ذات تے پڑھو، اللہم صلی علی محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد لله رب العالمين خالق السماوات والأرضين وكان إلها حين لم يكن من المالوهين وكان معبودا حين لم يكن من العابدين، الصلاة والسلام على محمد المصطفى وأحمد المجتبى ورسول الغدد ونبي الأمجد أبي القاسم محمد وسلامه على أخيه ووزيره ومشيره وخليفته وابن أمه ووارث علمه آني علي بن أبي طالب، أسد الله الغالب غالب على كل غالب، إمام المشارق والمغارب يا أمير المؤمنين، صلي على محمد الذي كان وليا وآدم بين الماء والدين. أما بعد، فقد قال سبحانه وتعالى في كتابه المجيد، بسم الله الرحمن الرحيم، يوم ندعو كل أناس بإمامهم، صلوات على محمد ذاته. یا رسول اللہ حیدری، اللہم صلی علی محمد و آل محمد۔ میرے واجب الاحترام سامعین، خداوند عالم تو اس مقدس مقام تٹویا قبول و منظور فرما گئے،
بانیان ماتم دے تمام آل محمد دے دربار قبول و منظور ہوئے، سین مسافر شام تالے پر سے قبول و منظور فرما دے، جتنے قدم چل کے اپنے آقا مولا امام زمانہ کو فرصت منائے ہو، اللہ پاک ہر قدم دے بدلے تو گناہ معاف فرماوے، تو مرحومین دے گناہ معاف فرماوے، اللہ تعالی بیمار کو صحت کاملہ عطا فرماوے، تکلیف نہ سمجھو تو سارے مل کے بلند آواز نال نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالات یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، یزیدیت مرد آباد، نعرہ حیدری، وہ فرقہ جنت ویسی جاندہ امام جنت ویسی، توجہ میرے محترم، وہ فرقہ جنت ویسی جاندہ امام جنت ویسی، امامت عہدے خدا بندی ہے، امام اللہ بنیں دے، بندے نہیں بنیں دے، نبی بھی اللہ بنیں دے، امام بھی اللہ بنیں دے، نہ دنیا تاکہ نبی بن دے، نہ دنیا تاکہ امام بن دے، اللہ نے 124,000 نبی بنا کے بھیجن، 124,000 نبی بنا کے اللہ بھیجن، تو ہاری خوش نصیبی ہے کہ اللہ تو اس نبی دو امتی بنائے جو تمام نبیوں کا سردار ہے، تھک نہ بہو، تھوڑے واسطے نویں بندے کوئی نہیں سے، بڑے پرانے خدمت گار سے، اتنے کئی محلم پڑھن، کئی چیلم پڑھن، امام بھی اللہ پڑھیں دے، سدا امام دا معیار ہے، سارے امام دنیا تے آ کے امام نہیں بنتا، پیسے دے کے نہیں بنتا، ووٹ لڑ کے نہیں بنتا، رشوت دے کے نہیں بنتا، تو رشتے دے کے ہی نہیں بنتا، حیدری علی، اصل امام پیو دی پشت تھی معصوم، سارے امام پیو دی پشت تھی معصوم، ماں دے شکم تھی معصوم، پیدا ہوئے معصوم، نہ بریدہ علیش ولادت تو پاک، نہ غسل ولادت دی ضرورت، نہ ناف کٹن دی لوڑ، نہ سکول بھیجن دی لوڑ، بیٹھے تو ہو نا، نہ قلم کتاب دی لوڑ، نہ آئیڈینٹی کارڈ دی لوڑ، نہ پرائمری سکول، نہ مڈل سکول، نہ ہائی سکول، نہ کالج، نہ یونیورسٹی کالج، علیش تو پڑھ کے آدھے جی پینکھے نال بیمار فرشتے پر مس کر کے صحت یاب ہو جاؤں، سلوات پڑھے امام دی ذات کے بلند آواز دے، تھوڑے تھوڑے تھکے لگتے پہ کو تم سارے ملک سہیوال دے مومن نا، سہیوال دے مومن یہ حضرت عیسیٰ تھی پہلے دے مومن ہیں، یہ چپ کر وی اللہ صلی اللہ محمد، سارے بارہ امام ہیں، بارہ سارے بارہ امام ہیں، پہلے امام مولا علی ہے، آخری سلطان عادل ہے، حجت خدا ہے، جندہ صدقہ تک رزق ملتا پہ، جندہ صدقہ کنات کھڑی ہے، پہلا امام مولا علی ہے، علی دی امامت دا اعلان اللہ بنگلے جلسے کرائے، غدیر دا جلسہ، بنگلا جلسہ، غدیر دا جلسہ، مجلس جلسہ ہوگا نا، اتنے پنج چیزاں ہونی ہیں، پنج چیزاں، یا چیلن دی مجلس اتنے ہی پنج چیزاں، مجمع سامعین سنن والے، ایویں نا، ایک سٹیج سیکٹری، ایک جلسہ لبانی، ایک ذاکر، ایک موضوع، یہ پنج چیزاں نا، یہ مجمع اس علاقے دے سہیوال دے علاقے دے آس پاس دے ہیں، سہیوال شہر دے بھی ہیں، یہ مجمع سامعین، سٹیج سیکٹری کلندر خان ہے، بانی حاجی صفدر حسین ہے، ذاکر مطلوب حسین ہے، تے موضوع حسین ہے، یہ پنج چیزاں نا، یہ پنج چیزاں نا، کئی بندے، ہاں جی آواز تو اس دا کام میں سی، ہاں ہوں پچھا آواز ہے، پچھا گڑبڑ تو کالی نا، صلوات علی محمد دی ذات کے بلند آواز، ہاں پرانے سے اصل پرانے پڑھنے والے ہیں، 55 محلہ میں پڑھی کھڑا 55، تو بڑا پتہ لگ گیا بھی کیویں سنتے پائے، تو اتنے ہی کئی بندے ان بیٹھے ہیں، میں بیمار ہوں میں پوچھنے آئے بیٹھے ہیں
آل محمد دی عظمت تے نہ بولے سن تے کتھا بولے سن؟ توجہ ملے محترم مجمع سامعین صاحب علاقے دے سچائی سیکٹری کلندر خان ہے، بانی حاجی صفدر حسین ہے، ذاکر مطلوب حسین ہے تے مزو حسین ہے، اے مجمع تے 3,000-4,000 دا جس علی مولد محمد جلسہ تھے وہ مجمع 1,40,000 دا، 1,40,000 دا تے مجمع معمولی نہیں، صحابیان صحابیان تے نال حاجیان تے حاجی معمولی نہیں، حاجی 0 میٹر حیدری جینین حاجی، اللہ اکبر یا رسول اللہ حیدری یا علی نا اتو نکلے، اتو علی نا اتو نکلے، اگر اتو نہ نکلے تو کم خراب ہے، کہیں خیال تو تیرا زور نہ لگے نہ مولا دنا تو کہیں خیال تو بندہ جو تھے ہاں زور نہ لگے بندہ جو تھے کہیں خیال تو اندر گزارا ہے تو جان بوجھ کے وچ کا شے ہو سنا تو وچ والی شے تو علی دنا تو زور نہ لگا سمجھے چنگی بھلی کو خرابی ہے بندے سیاڑے بیٹھے ہاں جی 1,40,000 کا مجمع تھے مجمع مولی نہیں صحابی نہ لے حاجی حاجی بھی 0 میٹر جینین حاجی غدیر دا میدان پلانے دا منبر 13 کو حج مکئی 18 کو جلسہ 13 کو حج مکئی 18 کو جلسہ کہ حج بور کا اپنا نماز نہ نہیں حج پنج دین دے کم کا دنا حج گئی ایک کپڑے لہاتا شاہد بھویں گدائے ہک کو لباس پا نو دنی الفاظ دے میدان وچ 12 بجے پہلے ون الفاظ دے میدان وچ پہلے ون 12 بجے تے پہلے ون مغرب تے اٹھائی رہے غروب آفتاب تک اٹھائی رہے پیشی دی کی دی نماز اکٹھی پال اکٹھی دنی پڑھدا تے حج کوئی نہیں گھبراتا نہیں جے اکٹھی پال دے شیعہ پڑھ دین دی لاوے مزدلفہ چا مشل حرام چا اتے مغرب عشاء اکٹھی پال اگر اکٹھی نہ پڑھ سکے تو حج کوئی نہیں تھکے بیٹھ 1,40,000 مل حاج غدیر دا میدان پلانا دا منبر علی دی امامت دا جلسہ بیدار بیٹھے ہو نا 1,40,000 مل حاج حاجیا دا مجمع 1,40,000 مل حاج فتح سیکری سلمان فارسی بانی لا الہ الا اللہ ذاکر محمد رسول اللہ تے مزو علی ولی اللہ صلوات علی محمد ذات بلند آباد الحال 1,40,000 مجمع الحاج سچائی سیکٹری سلمان فارسی بانی لا الہ الا اللہ ذاکر محمد رسول اللہ موضوع علی ولی اللہ گھبراتا نہیں گئے امامت عہدہ خدا بندی آئی امام اللہ بنائیں گئی تھک سوتا نہیں نا لوگ اللہ امام کیا سنو چاہ ٹائم ہی کچھ لوگ اللہ امام دشان موضوع بنائی ہوئی اللہ خوش رکھے علی مولا کرن جنگ جمل کے بچ ایک جم جنگ جمل بھی یاد ہیں ایک جنگ بسر یاد ہیں جنگ جمل بھی یاد ہیں جنگ بسر یاد ہیں امام دا شان دسونا چاہنا دو منٹ امام دا مقام دسونا چاہنا امام کیویں ہوں گے توجہ ہے ملے مطلب جنگ بسر کھا علی جنگ بسر ایک جنگ جمل بھی آدھن جمل آدھن اوٹھ کو اوٹھ والی جنگ بندے سیانے بیٹھے ہو اوٹھ والی جنگ اوٹھی آئی تے کہ شبائی نہیں آئی بال تنو بیٹھے اوٹھ بھی آئی تے کہ شبائی بھی آئی اندھا نا نہیں چاہنا علی اپنے پتر محمد حنفیہ کو سدے حنفیہ کو سدے علی سدے حنفیہ اپنے بیٹے کو محمد حنفیہ کو علی دا لائق فرزند علی دا متقی بیٹا علی دا پرہیزگار بیٹا علی دا عالم پتر عالم متقی پرہیزگار علی دا پتر مگر امام نہیں علی دے دو پتر امام ہیں امام حسن امام ہے اور امام حسین امام ہے جتنے بیٹے دو امام ہیں امام حسن امام ہے اور امام حسین امام ہے غازی سرکار علم چڑھانے آئے
مشکل کو شاہ سمجھتے ہیں، حاجت روا سمجھتے ہیں، مگر امام نہ من گئے. امام صلی اللہ علیہ وسلم مولا حسین ہے. مولا سبھی حنفیہ بیٹا مجھے قریبا، محمد حنفیہ مجھے قریبا، تو سا مجھے نال تھی سو کہ میں تو جنگ جمل توڑ گھر بیسا. ایک کم میں میدہ کرنا، تو آدھا کم میں توجہ کرنا. مولا سبھی حنفیہ مجھے قریبا، علی دا لائق فضن، علی دا متقی بیٹا سامنے آئے. بیٹا اے گھوڑا ہی، اے تلوار ہی، چڑھ میں گھوڑے تھے پکل ہے تلوار، تو جا میدان ہے تو جنگ کرے سے تا بابا تری جنگ ویک سی. موڑ ہی جنگ جتنے توجہ کرنی ہے، تو جنگ کرے سے تا بابا تری جنگ ویک سی. ہم کیا گھوڑے تھے سوال تھے، گھوڑے دی واگ اٹھائیے، علی سامنے بیٹا گھوڑے دی واگ روک، باب دے چار نصیتا سن جنگ دیا. علی میدان دا غازی ہے تے مسجد دا نمازی ہے. نماز دی گل تے چپ کر لیندے کہیں کہیں گلے ہیں. نماز علی کو من نہیں نماز پڑھی، تے کو عبدال امام پسند نہیں، علی کو عبدال غلام پسند نہیں. بیٹا گھوڑے دی واگ روک، باب دے چار نصیتا سن. پہلی نصیحت ہے میرا پتر خبران دس نہیں پائے، پہاڑ اپنا مقام چھوڑے تو چھوڑے تو اپنا مقام نہیں چھوڑنا. پہاڑ اپنا مقام چھوڑے تو چھوڑے تو اپنا مقام نہیں چھوڑنا. بیٹا انفیا دوجی وصیت ہے، یہ لکڑ چ میخ خوب ہوندے نا، تیرے پیر ایویں تیرے پیر ایویں میدان چ خوب ہوندے. اور تیجی وصیت ہے، جڑے سامنے دشمن تے وار کر، دشمن دی فوج آخری بندہ ہی سمجھ، انفیا دا وار میرے سر سے آندا پیا. اور چوتھی وصیت ہے، نصر من اللہ، فتح اللہ تے چھوڑ دے، جا میرا پتر. ہنسیا میدان چاہے میدان صفا کر چھوڑس، لاشاں دے پشت دے پشتے لا چھوڑس، کیوں نہ کرے علی دا پتر ہے. میدان صفا وغیر کے ہنسیا واپس ولے، علی مولا نے منہ چومے، بیٹا بہت اچھا لڑے، بہت خوب لڑے، ایو حق ہے لڑن دا، علی دا پتر ایویں لڑنا آئی بہت اچھا لڑے. گھوڑا مندے حیران ہو گئے، گھوڑا مندے تلوار مندے، تو چڑھ جا اٹھی جاتے، میں وینا میدان ہے میں تری جنگ ویکھی، تو ہن میری جنگ ویکھ. میں کامل بندہ کیا دس سکدا علی کیسی جنگ کیتی ہو سی، علی کیا جنگ جندی ایک ذرہ متعلق نبی ادا ضربہ تو علی یوم الخندق افضل من عبادت الثقلین، میرے بھڑا دی ایک ضرب ثقلین دی عبادت ودھ ہی کہ علی دا ضرب تے ایک منٹ لگے، علی دا ایک منٹ ضلب تے لگے تو سکلائن تو ود گئی ہے، ہاتھ اٹھے تو تلے لگا گئے تو سکلائن تو ود گئی ہے. تو یہ عبادت ہی چھویں نمبر دیئے. او چھوٹے لا اما پڑھایا اصول دین دے پن، اول توحید، دوجی عدل، تریجی نبوت، چوتھی امامت، پنجویں قیامت. تے پڑھ والا پتر فلو دین دا، اول نماز، دوجا روزہ، تریجی حج، چوتھی زکات، پنجواں خمس، چھویں زیاد، چھویں نمبر تے عبادت ہے جی، چھویں نمبر دی زیاد ہے، چھویں نمبر تے جن دی چھویں نمبر دی عبادت ہے. ایک منٹ کا مقابلہ کائنات نے کر سکتی ہے، زندہ کا مقابلہ کون کرتا ہو سی؟ حیدری صلوات علی محمد دی ذات تے بلند آباد دینا. بس کیونکہ شبیہ زلزلہ آمنی ہے، فضائل لمبا نہ کراں. مولا علی میدان صفا کر کے واپس والا ہے، میدان صفا کر سے مولا علی نے بیٹا اے گھوڑا بن چا، تلوار رکھ چا، اے ہی تیر کمان، اے چال ہے، فرق دسن امام تے غیر امام وچ فرق کیا ہے؟ علی دے اپنے پتر بھی امام پتر دے برابر نہیں، علی دے اپنے پتر بھی امام پتر دے برابر نہیں. اے چال ہے تیر کمان، او اٹھ ڈٹھئی جس تے جھنڈا ہی ہے تے کئی شہ بئی بھی ہے، تھکے بیٹھا تھوڑے تھوڑے، یہ اٹھ دے گوڑے دے فلاں نقطے تے تیر مار، اٹھ دے گوڑے دے نقطے تے تیر مار، اٹھ ڈھے ونجے وہ جھنڈا ہی ڈھے ونجے، تیری کبھی شہ وہ ڈھے ونجے تے مسلمان قتل تھی ون تو بچ ونجے. میرے ذمہ داری دا لفظن، علی دا لائق فضن، علی دا متقی بیٹا، جرائل بیٹا، ہن کیا تیر چلائے، تیر نشانے تے نہیں لگا، تیر نشانے تے نہیں لگا، کچھ تیر چگ گئے. مولا دوجے تے حکم نہیں فرمایا، دوجا تیر حکم نہیں دیتا. قریب کھڑا آسمان امامت دوجا ماتا، امیر دا امیر بچڑا، جوان جانا دا بڑا سردار، علی اک حسن بیٹا میرے قریبا، حسن میرے قریبا، حسن میرے قریبا، بھرا تو تیر کمان لے لے، بھرا تو تیر کمان لے لے، اٹھ دے گوڑے دے فلاں نقطے تیر مار،
میرے آقا حسن تیر چلائے، اس سے نقطے تے لگ گئے، اس سے نقطے تے لگ گئے، تیر کھڑ گئے، حسن دوجا تیر چلائے، پہلے دی پشت، تیجا دوجے دی پشت، چوتھا دی پشت، پنجواں چوتھی پشت، چھواں پنجے دی پشت، ستواں چھواں دی پشت، ساتویں دی قطار بن گئی ہے۔ پوچھا بیابا ہور چلاواں؟ علی آقا نہیں بیٹا بس ہور نہیں چلاونا، ہور نہیں چلاونا، او ملا خاموش مجمع، علی سر حیدر علی، علی سجے پاسے لٹھا ہے، سجے پاسے لٹھا ہے، علی سجے پاسے لٹھا ہے، ہنفیہ کو پسینہ آ گیا، ہنفیہ کو پسینہ آ گیا، کیوں پسینہ آیا؟ بندے سیانے بیٹھے ہو کہ میں تیر چگ گئے، حسن پھرا دا تیر لگ گئے، شکست محسوس کی تیس، ہار محسوس کی تیس، خجالت محسوس، ہمیں اللہ فرمایا ہنفیہ شکست محسوس نہ کر، حال محسوس نہ کر، شکست محسوس نہ کر، شکست محسوس کر دیے، برابر والے تو، برابر والے تو، برابر تو برابر نہیں، وہ امام ہے تو غیر امام ہے، وہ محمد دا پتر تو علی دا پتر ہیں، وہ بطول دا پتر تو کلیز دا پتر ہے، وہ میرا محترم مجمع علی دے اپنے پتر بھی امام پتر برابر نہیں، غیر برابر کی میں حسین علی کو منتے پیچھے نماز پڑھ، علی کو من کے پیچھے ہو ذرا پتہ لگ سی اس نے کی محبت دا قران دے فیضا نفخ فی سور فلان صاحب بینہم یوم علی ولا یتسغلون بیٹھا تو ہو اے قران دا پڑھنا ثواب، قران دا ویکھنا ثواب، قران دا تکڑا ثواب، بطول دے بابا فرمان دے قران کو ویکھے تے بعد کعبے دا ویکھنا عبادت، علی مولا چہرہ ویکھنا عبادت، قران دا تکڑا عبادت، کعبے دا ویکھنا عبادت، علی مولا دا چہرہ ویکھنا عبادت، مگر میرا خاموش مجمع ہر بندے نو ثواب نہیں، ثواب نیت تے ہی، ثواب نیت تے ہی، نیت نے ایک مرادہ حاصل، نیت بعد مرادہ رد، نیت بعد مرادہ رد، قران کو ویکھی کتاب اللہ سمجھ کے، کعبے کو ویکھی بیت اللہ سمجھ کے، علی مولا کو ویکھی وجہ اللہ سمجھ کے، فیضان فخ فی سور فلان صاحب بینہم یوم ازائی ولا یتساغلون قیامت دجن ہو سی، زمین اپنے خزانے گل چھوڑے سی، آسمان ڈھائے بے سی، سورج بینور ہو بے سی، سمندر کو بال لگی ہو سی، پہاڑ دے نظرہ سے نفسن پکار ہو سی، قیامت دی گرمی ہو سی، معاشر دی بھوک ہو سی، نہ آسمان دس آیا، نہ کہیں شامیان دس آیا، نہ کہیں ستارہ بزارہ دس آیا، ایک مقام تے شامل سی، ایک مقام تے سایہ مل سی، ایک مقام تے پناہ مل سی، حسنین دے باپے دے ہتھ چ لوائے حمد ہو سی، ساری دنا پہنا رکھی ہے گئی، اللہ خوش رکھی یا رسول اللہ ہے دری بندے ٹرسن آماز جب پڑھنے جا کے بندے ٹرسن اللہ سی روکن ہوں واقف ہوں میں نہ مسئولون چیک پو درسا چھکو ٹھہرو کدے وہندے پر جنت کیوں جنت نمازاں پڑھائیں زکاتاں لئیں مدرسہ تے بم سٹن سیدن قتل کیتے بڑے چنگے کام کیتے سے اس وقت جنت پر بہنے ہیں ملکہ سے اے جنرل چیک پوسٹ اے جنرل چیک پوسٹ اصل نمازاں نہیں ویکھنیاں اصل روزے نہیں ویکھنے حاج نہیں ویکھنا اصل داری دا میچا نہیں لینا جو کتنے مل لیں گے اصل امال تے موہ دیکھنی ہے دو نمبر مال تا نہیں امال تے موہ دیکھنی ہے جیبی مال تا نہیں اصل تے ویکھنے ان بلات علی ابن ابی طالب علی دی ویلا ہے جب کوئی نہ علی دی محبت یا کوئی نہ کیا جواب اسی قالو ربنا غلبت علینا شکوتنا وکنا قوما ظالمین آیا علی جوڑی جی تنی گلا پیٹ پکڑا تلے ممالی مچا نارا نہیں پہ سنیں گے حیدری علی کو من کے پیچھے نماز پڑھ علی کو من کے پیچھے روزہ رکھ علی کو من کے پیچھے حج کے جا علی کو من کے پیچھے مر مگر منا تجھے بس نہیں اگر کنات علی کی ولایت اکٹھی ہو گئی دی علی دی دیاں بازار نہ بنے شرم کر کے نہ رومی شرابی تا دربار کو جا علی دیاں دیاں کو جا
मैं सच कहती पवा खुदा की इबादत कबूल फरमावे। थोड़ी देर तई मौला दे जुलजना की छबी आसी मैं सच कहती पवा कहता कुछ लगा जल हुसैन शेख में मादर चाई ना तो मैं ऐसा वुजू कर ठंडा पानी लगे हुसैन आख्या जाओ माँ आना वद अमामत तस्सा पता जाओ माँ आना वद अमामत मजलूम पुत्र क्योंकि जाओ माँ साका अमामत साकान पुत्र साकान दलफ़ है मेरी साइन रुनी है तो आप नबी आके पीछे बदला दादा ढेर क्यों करो मेरे बाबा ये पुत्र में करवा दी मैं जड़े हाथ से पानी पहनिया ना तो ठंडा पानी लग गया कह लगा तेरा तस्सा पुत्र हाँ कह तेरा मजलूम पुत्र हाँ कह दे तेरा गरीब पुत्र हूँ याद मैं तेरा साकान पुत्र है बाबा साकान कह तू आ दिन जहरा के बाब की लाड़ी पुस गई रो के बचला जहरा साकान तू आ दिन मौत तो बाद लाश के घोड़े पाए वो मैं सच कह चुका हूँ अल्लाह की इबादत कबूल फरमावे खुदा तेरे गुनाह माफ़ करे अल्लाह गवाह हुसैन के लाख बताया नाने की दियन अमड़ी की दियन तौहीद की दियन हजूर के शिकारी गायन अमन के बेले छोटी जी गाल सुनैना एक हरनी का बच्चा पकड़ गिराएन हजूर की मदद गिनाएन मौल हसन बैठन हुसैन कोई ना हजूर मेम्बर छोड़े हसन बचड़े बाकी गिनवान तो दुआ भेड़ा मा साझा दे दुए भेड़ा रल के खिलाए हसन मस्जिद तो बहरा है सामने राह के हुसैन मिले मजलूम में करबला मिले अकबर का बाबा मिले हसन ली बाकी कुछ भी धने हुसैन भी नाने को शिकारियाँ लिखता है तो नाने फरमाए दुआ भेड़ा माता साझ है तेरा मन तेरा मन अध तो रल के तय के मैं खेल रहा लफ्स अध है ना अकबर के बाबा के हसन ली के फरमाए भला दसो हसन हाँ भी नाने को निकालिया लिखते नाने मैं कुत्ते नाने मैं दुआ भेड़ा माता साझ है तो मेरा भलवाल है सत बार हुसैन पूछे तो सत बार हसन दसे अरे सदी वाला सदस्य ना अकबर के बाद जब कितना आंसू आ गए कि देख के हंस रही तेरी मेरी कोई भयवाली है मैं तो मुल्क ही अपना आबाद करे सा ठीक है तक जहर मिल सी तेरे जिगर के टुकड़े बार हुआ सन भेड़ी को कटन जा तो हुसी तीर लच भेड़ी कढ़े सन तो सही तेरे सामने अकबर ने बर्छी न लग सी तेरे सामने कासिम की राह के घोड़े न हो सन तेरे सामने अब्बास के बाद कर न थी सन तेरे सामने हम सच के भेड़ी के भुलके न रखी सन तेरे सामने भेड़ के खाने को भाल थी मैं तो मुल्क ही अपना आबाद करे सा ये गाल करके अकबर का बाबा नाने के मस्जिद जुटवे अदा दाराओ हजूर मिंबर छोड़े हाँ नोरत आए नी और समरत सुदी मैं अखी दी ठंडक मेरे दिल का मेवा शल तत्ती वाह न लगी हुसैन तो ना ना मैं बक का सवाल ही बनाया हजूर मैं बचला हुसैन एक बक का शिकारियाँ लिता है दो भेरा रल के खेजो नहीं बाबा मैं अपना वसला बागन सा हुसैन का सराज बदा गए मोहम्मद जवाब ही बदा गए अल्लाह गवाया तरीफ लगन अकबर का बाबा जोड़े मैं रो पव हुसैन का जुड़ना रोन ते सलमान दौड़ के दरवाजे पर तूर से हुसैन की वाह पुत्र रोन वाले ही सवाल खड़ा कर दे हुसैन आदि कहे अल्लाह मेरे पुत्र रो वाली मेरे को सवाल मंजूर कर जंगल निजाज हिरनी देर न कर अपना दूजा बच्चा पहुंचा हिरनी दौड़ दी रही अपना बच्चा कहलाई पाक नबी पूछे हिरनी तय को कह रखे तू क्यों घे नही आका मेरे दो बच्चे हम कल तेरे शिकारी हिप को पकड़ा दूजे को मैं खीर पिलाई बैठी हम जंगल निजाज हिरनी देर पे कर दी मेरे हुसैन सत के थी बुआ हुसैन ने नाज बनिया पहीर की दिया नाने की दी हुसैन ने कल बला दा मैदान है मैं सत के थी कल बला दा मैदान है पुत्र मरी गए भिरा मरी गए मेहमान मरी गए वो मैं सत के थी बुआ वो मैं कुर्बान थी मैं शर्म करके लग रही खुशामद नहीं जल मजलूम गम है कूक का बार कर रहा हूँ मैं अकबर का बाबा तेरी सिफारिश कर रहे मैं मजलूम इमाम है मैं अल्लाह इन की सिफारिश ना करा तो कह भी करा इन मेरे अकबर को जीम दुल्हा का नहीं रखा इन मेरी धीन की चादियां रीत नहीं उठी इन मेरी धी दे दुल्हा अजर कुम अल्लाह अजर कुम या अल्लाह हुसैन की गरीबी दवास कही इस मजमे को बेला बैठ कर जो लिया बात करना मर्यादा थी कि ये मसाइब दुआ मांगना मत मैं गुआ दुआ पुत्र भरा वही गए अकबर तुर दिया अब्बास तुर दिया लम्बे दीवा उबे लग वी है उबे दीवा लम्बे लग वी है परेशानी जख्मी है घर में का तीर लगो है मैं सच कह थी पवा कोई दिस रह गया अजा दादा त्रे बज के बवंजा मिनट टाइम है यो टाइम आ खैम दस्त आया खड़ो तय गुणबद होकर दस
الذي قال وقت من ابراهيم السلام يا زينب ويا ام كلثوم ويا سكينه عليكن من السلام میں نے 72 گھنٹے کا تصفیہ کرنا رو مت لفظ میں نے 72 گھنٹے کا تصفیہ کرنا پتر مے کا سلام سلام نہ کری ماتم کہ میں نے 72 گھنٹے کا تصفیہ کرنا پتر مے کا سلام اللہ گواہ ہے من شان خان لال کے والا یہ مگر مت کہ اللہ دی قال وقت بدا ابن خیام یا زینب و ام کلثوم و سکینہ علیکن من السلام میں اتنا دن ہو پہ مارے پر ردا میرے دیگے تو لٹے پر ردا پتر مے کا سلام ہے اللہ گواہ والا کوئی نہیں سنا دی تیری فوج ماری گئی ہے تمہیں دی فوج موجود ہے سکینہ بچڑا پاچا برکا لگی ون خیمے دے باروں کہ بابے دے گھوئے دی رات وقت بابے لہا جب چھوٹیاں دھیاں لبیٹھے ہیں حسین دی تیر سال دی معصومان دی نکدے لبر کا بائے خیمے تو مہرائی ہے وزی بات کہا تک لہلا آمد قصہ بابا لہلا آمد مجلوم بابا لہلا آمد اکبر دی موت ماتم کر ماتم کر لیا ملا قصہ بابا لیا ملا مظلوم بابا لیا ملا دیگر تلوٹیا بابا عجرکم علاللہ عجرکم علاللہ اللہ کی بادر قبول لیا ملا قصہ بابا ماتم کر ماتم کر بی بی زینب آئی وئی لیا ملا قصہ بابا لیا ملا مظلوم بابا لیا ملا دیگر تلوٹیا بابا حسین جھوکت سکینہ حالے مجھے گھوڑے دیواغ نہ پکر گلے میدان تتر بن جا گھوڑے تلہ بن جا واللہ دی گھوڑا ترکہ ہون واگا ڈھلیو وسین مل واٹ پر ہے باپ دا گھوڑا میں دے باپ نو کس رہائے اجرکم اللہ اجرکم اللہ اللہ گواہ خوش آمد یا اللہ سکینہ دی مظلوم دا واسطے یہ مجمج بیولا بیٹھن دا جھولی ابال فرما پٹل دی زاوا دینا کبے پسو ہاتھ ودے تے دھیمی دی نال لے آ نوکر دی مال ہاڑ ائی کھڑی اے بی بی زینب سپاہی ائی کھڑی اے حسین دے کون ہے غربت المنزلا اور وہ یہ قاسم دی واہ کدی بیوا بھر جائیا جوان دے مارے گئے میں نو کرا میں نیال مننا میں لکھوا دی پڑا لکھوا دی میں کہ بلا کبے پسو ہت ودے تے دھیمی دی نال لے آ نوکر دی مال ہاڑ ائی کھڑی اے حسین دے کون ہے غربت المنزلا حلوا دی زینب دی سپاہی قاسم دی قدر جب مارے گئے اما بھدائی لہا مڑائی کھڑی ہے اللہ گواہ اکبر پہ بابا جب مقتل تو پھر گیا غازی میں غریب ہو گیا اما بھدائی لہا مڑائی کھڑی ہے رولے بڑی کبھوں میں لکھوا رولے بڑی کبھوں میں سے اوکا تے بھنگ سوکا لتھا ضرور ہے اوکا تے بہت جوان ہو اکبر دا صدقہ تے پیو ماں تے خوشیاں ویکھن لوکاں دے جوان کرکٹ ودے کھیلن مجھے قوم دے جوان حسین دے ماتم جوان دے بیٹھن او ظالم ملا حسین دی مجلس تے فتوی لاوڑا لا آئی پیسہ دے بال تے پھٹے کیوں روندا ویکھے اکبر دے بابے نو گھوڑے تو لاندا کرن دچا اوکا تے بھنگ سوکا لتھا ضرور ہے اندر خیمے دے گیا بھین وکلے خیمے دے گھر گئی زندگی دا پتہ تے ہے کوئی نہ آتن پوری شہادت سناوا وکلے خیمے دے گھر گئی آ حسین دا اکبر دا پرسا دیتا سین اکبر دا پرسا دیتا ہے بی بی جوڑی دا پرسا دیتا ہے حسین تو نہ لگے پتھر دل دا دنوار نہ باتنا کو دعوت ماتم دے دینا سینا دی ونگ نہیں من ماں وسیعت کی دی آئی آخی ودت بھیڑا آوی کمری تو بھیڑا دے گال تے کوئے بوسے دے گئے اب آدھا دامن لہا میں ماں دی وسیعت پوری کر دیا میں سین بھیڑا دے گال چکے حسین دے اممہ دی جائی اممہ تن وسیعت کی دی آئی باب من وسیعت کی دی سیر تو چادر لہا میں تدوال چننا دینا میں دے بار کوفت شام دے بدا قلبنا اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ قدامات بڑی قبول مدرسی میں صدق و جامع اکبر دے باب نے بال جمعین لوئے بھیڑ بھیڑا آخر ہوتے سجاد دی سران دی
جناب قبلہ پیرا لے پاس بیٹھی ہے حسین دے قبلہ بدلا بھرا اٹھا علم امامت پد کرن سجاد یکھڑی ہے باب دے خون ڈٹا بابا کاندا خون ہے حسین دے اکبر دے سینے دا خون ہے چاچے دے بدل خون ہے آکھو تے پرانا بندے پڑھا جا تریا بھیڑی کو مظلوم سدے تریا بھیڑی کو مظلوم سدے سامنے کھلا ہے حسین دا دے بنیاد مری زندگانی دی تسکین حسین دے ہاں دی تک ول ول کے میں پال پا دینا ان اجر گیا پھپیاں دی رکھے خاص تھیا زکیہ دا ایک کھا گئی موت پتران دی مکو زینہ بھیڑ دسا ایک راتی میں گنیاں دی بھیڑی دی پالت دی سی مظلوم ٹران لگائے مقاتل اٹھالہ من دے لکھیں سارے تا پڑھنا سکدا ہاتھ بائی کے تلکل کچھ دا جا تلا سال دے بچے کو پتہ ہوئے میرے بابا ویندہ پہ تے مری ویسے کو بندہ نہیں دے حسین خیمہ دے دار سے آئے علم دی قسم ایہ روایت دامن چھکی لگی بلکہ دل ترائے سال دی دامن پکڑی کھڑی حسین آدھے سکینہ کیا جان دی روک دی بابا میں تو کرے سینے دے سے منڈے لگا چاچا گئے نہیں بلیا اکبر گئے نہیں بلیا اور محمد گئے نہیں بلے میں آخری سوال ہے جب آپ ویندہ ہیں میں کنال کے دیوان اور سیواز لشیا زندگی دا پتا کوئی نہیں علم دی قسم ہے زینب دو دی گلا سن کے مجبور ہے دی مستت جایا مجنون دعا مجھے میرا اللہ میں نماز خالی ولن دا واسطے میں اکبر دی جوانی دا واسطے میں قاسم دے کپڑے بالوان دا واسطے میں دی مجبور پہ کر دیے سکینہ تے نل بھیج دے سکینہ میں تو پوس دا نہ دیکھے سکینہ سم گئی ہے حسین کر گئے اللہ درو کرے ولا کل حسین جنگ کی تے سکینہ نندرے ہر مل کمینے تیر مارے مجنون دے پاس لگ گئے دکا دکا اما کدا پاس زخمی تھیا میں دے پاس زخمی تھیا اللہ دا روزا کدا گھوڑے گولی لائی ہن گھنا بابا گھوڑے گولی لائی پاس لایا اللہ دی قسم نہ گھوڑے گولی لائی نہ پاس لائے بالا کدا نہ جاتا دے اڈا دے تے سلام ہوئے کہ بھائی دے کول تو متھے دے بال زمین تے آئے چوں قدم تے گھوڑے کو پک لگ گئے ہن میں سلام لے گئے گھوڑے گولی بھی لائی رہی پاس بھی لایا سی مون کل زینب ربیر سکینہ نہ بابا دادا زخمی ہے سجدہ چڑھا تک بھینے کو گھر بنا وہ سائلہ دے والدان میری مکھ گئی ہے پہلی ظلم چلیے سکینہ نندرے دوجی چلیے سکینہ نندرے ظلمہ چل گیا رہی ہیں زمین ہلتی رہی ہے بیٹھا رہا اللہ واسطے بیٹھو گئے تیری ظلم چلیے کد کو زن دی آواز آئیے او مسجد کے ہو جاما وہ رہنت فراغ دی ماری ہے خیمت گاتے رہنت فراغ دی ماری سکینہ دیا کھلی ہے دوڑ کے بہر آئیے تو ٹیوں یا واگا ہائیں گھلی ہوئی زین آئی او کئی جواب نکت رہا لئی بے زمانہ دے بابا مارا گئی آئی سکینہ مقتل دا دوڑی ہے شمر کمینہ مدلوم دا سال چاہی ودا آئی کہلے سجا والا یہ کہلے خبیا والا یہ تو غیر نہ چاہا ملی داری چمتیاں تھک دی نہ آئی ماتا میں حسین اللہ